پڑھ کے وضو کریں دے، وضو مکمل کرن دے بعد، کمپلیٹ کرن دے بعد، وضو دے بعد او دعا پڑھ دے، مشہور و معروف دعا ہے، دعا کو تو اندھی ہو سی ماشاءاللہ، میں دعا وہ پڑھتا تلاوت کریں نا، وضو کرن دے بعد ترائے دعائیں ہیں، ترائے دعائیں، جڑا بندہ ترائے دعائیں پڑھے اللہ کو ترائے انعام دینے۔ پہلے نمبر تے اللہ تعالیٰ ان دے واسطے جنت دے 8 دروازے کھول دینے۔ آکھو چا سبحان اللہ، میں تو تھکے بیٹھے ہوئے شاید ناراض تھا بیٹھے ہوئے نا، آخری کیا ریج پانی ہے نا، رمضان شریف تیار آتا ہے یار، کوئی بیان نہیں، اللہ دی رحمت وسطی کھڑی ہے، اللہ دی برکت وسطی کھڑی ہے۔ جو رمضان شریف اس بندہ ایک دفعہ سبحان اللہ آکھے تا اللہ جنت جو درخت لا دے دے، آکھو زور دا سبحان اللہ، پتہ لگ دے جو جیندے جہانے چاہ گئے۔ اللہ دے در تے اللہ دی رحمت، اللہ دی برکت دی کوئی کمی کوئی نہیں، کمی صرف ساری جستجو دیئے، ساری محبت دیئے، تو سا محبت کرو۔ میں بات جلدی مکہنا، ویسے شاہ صاحب دا حکم ہاں جو ایک آدھا گھنٹہ بات بیان کرنے، بس آدھے گھنٹے جو بات مکہنے پائیں، تو سا جتنا توجہ کرے سو اتنا تو آپ کو فائدہ تھی سی، اتنا تو سا علم دی بات سن گن سو۔ پہلی بات ہے جو جنت دے دروازے اون بندے واسطے کھل دن جیرا پوری زندگی صرف اللہ دے اگو جھکدا رہے تو صرف اللہ کنے منگدا رہے، توجہ ہے صحیح، صرف اللہ دے اگو جھکدا رہے تو صرف اللہ دے اگو منگدا رہے، تو ایو جا بندہ نبی علیہ السلام نے فرمایا جڑے والے بندہ وضو کر کے نا یہ دعا پڑھ دے، کیڑی دعا اور میں پڑھتا بھی تو توجہ کر، یاد نہ ہوئے تو پیچھے یاد کریں نا جو لے نال نال، فرمایا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ آکھو چا سبحان اللہ، جڑا بندہ یہ دعا پڑھے جا اللہ پاک انہیں واسطے جنت دے 8 دروازے کھول دینے۔ اللہ فرمائے دے آ نمازیا، آ موحدہ، آ مومن مسلمان، آ وضو دے ذریعے پاکیزگی اختیار کرن والے، آ میری عبادت چا کر، نماز چا پڑھ، جڑی وضو کی تھی، جڑی پاکیزگی اختیار کی تھی، وال جڑی یہ دعا چا منگی ہے، میری توحید دی گواہی چلیتی ہے، میں رب لا شریک ہوں دی گواہی چلیتی ہے، میری عزت تکریم بیان چا کی تھی، آخوڑو میری جنت دے 8 دروازے کھلے نے، جتو دل چاہی میری جنت جو داخل ہوں۔ حضرات جڑے والے بندہ پہلی دعا پڑھ دے اللہ پاک جنت دے دروازے کھول دینے، والبندہ جڑے والے دوجی دعا پڑھ دے اللہ پاک بندے کو نیک پاکیزہ لوگیں دے اندر شامل فرما دینے۔ آدھو جی دعا سونا بات آکتے چلاواں، دعائیں یاد کرے سے جنت دے دروازے کھل سے نہیں، دعائیں یاد کرے سے اللہ دی رحمت دے دروازے کھل سے نہیں، دعائیں یاد کرے سے اللہ تیری بخشش فرما دے سے، دعائیں یاد کرے سے اللہ تیرا نا جنت چلے کھڑے سی، دعائیں یاد کیتے کر، گانے یاد نہ کیتے کر، دعائیں یاد کیتے کر، افسانے یاد نہ کیتے کر، دعائیں یاد کیتے کر، ڈوڑے یاد نہ کیتے کر، دعائیں یاد کیتے کر، دنیا کائنات دے کتابات دنیا دے حصول یاد نہ کیتے کر۔ جڑا بندہ دعائیں یاد کر رہے اللہ کو جادو کنے بچا چھوڑے نے، جڑا بندہ دعائیں یاد کر رہے اللہ ان دے واسطے رحمت برکت دے دروازے کھول دینے، جڑا بندہ دعائیں یاد چا کر رہے اللہ ان دے واسطے جنت حلال کر دینے، جہنم حرام کر دینے۔ دعائیں یاد کرن تہاڈے ذمے، دعائیں پڑھن تہاڈے ذمے، اور تہا کو اللہ دی رحمت جنت دا مستحق بنا دیون رب العالمین دے ذمے۔ بیا توجہ کھن میں بلوچ براز
گانا یاد مکھن نہ کھن یار موبائل چکا گندگیں چیزاں یاد مکھن نہ کھن ڈوڑھاں یاد مکھن نہ کھن افسانہ یاد مکھن نہ کھن دنیا کائناتا کریکٹرانی نام یاد مکھن نہ کھن دنیا کائناتا گلوکارانی نام یاد مکھن نہ کھن دنیا کائناتا کنیارانی ایکٹرانی فنکرانی نام یاد مکھن نہ کھن بیا اللہ قرآن یاد کھن بیا اللہ نبی حدیث یاد کھن اللہ نبی آرتھا دعا دسنا دعا یاد کھن نہ کھن اللہ تر جادو اش بچے دا دعا یاد کھن نہ کھن اللہ تر سکون زندگی عطا کھدا دعا یاد کھن نہ کھن اللہ تر وزیر رحمت جنت مستحق بنانی دا دعا یاد کھن نہ کھن اللہ تر رزق نو برکت پا دا دعا یاد کھن نہ کھن اللہ تر دنیا نو دے عزت دا تر آخرت نو دے عزت دا اللہ نبی اعلان کھازو ارتھا دعا ڈھیر پڑھی اللہ آہر شیطان پھنداش محفوظ کھات ارتھا دعا ڈھیر پڑھی اللہ آہر رزق نو برکت پائی بیا بلوچ بندہ دعا پڑھگ تھئی ذمہ دعا نی یاد کھنگ تھئی ذمہ نواش یاد کھنگ تھئی ذمہ جنازہ یاد کھنگ تھئی ذمہ جنت نو داخل کھنگ رب العالمین ذمہ توجہ ہے مرکا جو جڑا بندہ جنت دے 8 دروازے چو داخل تھی ون چاندے یا اے چاندے جو میری مرن دے بعد میری موت دے بعد اللہ پاک میرے واسطے جنت دے دروازے کھول دے وے اور جنت دے ہر دروازے چو کو پکاریا ونجے تو ان کو چاہی دے اپنا عقیدہ خالص کرے ان کو چاہی دے در در تے نہ جھکے ان کو چاہی دے شرک نہ کرے ان کو چاہی دے اللہ دے نال شرک نہ کرے ظلم عظیم نہ کرے او کو چاہی دے اپنا عقیدہ خالص چا بناوے جیویں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا من قال لا الہ الا اللہ خالصا من قلبہ دخل الجنہ جڑا بندہ صدق دل دے نال مخلص ہو کے دل و محبت نال جڑا بندہ ایک دفعہ کلمہ چا پڑھے اللہ پاکوں کو جنت دا داخلہ نصیب فرما دینے جڑا بندہ صدق دل نال اللہ کریم دی وحدانیت دی گواہی دے وے چاہ اللہ پاک دے بارے لا شریک ہومن دے الفاظ چا بولے اللہ ان دے واسطے جنت دے دروازے کھول دینے آ توجہ کر دوجا خوش نصیب کیڑا ہے جن دے واسطے اللہ پاک جنت دے دروازے کھول دینے حضرات دوجے نمبر تے خوش نصیب او بندہ ہے جن دے واسطے اللہ جنت دے دروازے کھول دے جرا اللہ پاک دی مخلوق دا حق ادا کریں دے توجہ ہے مرکا پہلے نمبر تے اللہ جنت دے دروازے کھولیں دے ان دے واسطے جرا اللہ دا حق ادا کرے اللہ دا حق ہے جو اندر نال شرک نہیں کرنا اللہ دا حق ہے اللہ نال شریک نہیں کرنا اللہ دا حق ہے جو اللہ دی عزت کرنی ہے اللہ دی قدر کرنی ہے ما قدر اللہ حق قدری جنہیں لوگ اللہ دی عزت قدر نہیں کریں دے انہیں دے اتے جنت حرام ہے انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ وما واہ النار وما لظالمین من انصار پہلا وہ خوش نصیب ہے جن واسطے اللہ جنت دے 8 دروازے کھول دینے جو جڑا وضو کرن دے بعد اللہ پاک دی توحید دی گواہی چلے وے اللہ پاک دے لا شریک ہون دی گواہی چلے وے اللہ پاک دی عزت قدر بیان چا کر رہے دوجا خوش نصیب ہے جن واسطے اللہ جنت دے 8 دروازے کھول دینے آ توجہ کر او کیڑا خوش نصیب ہے جڑا اللہ دی مخلوق دے حق دا خیال کرے جڑا حقوق العباد دا خیال کرے جڑا ماں باپ دے حق دا خیال کرے جڑا بھراویں دے حق دا خیال کرے جڑا قریبی رشتہ دارے دے حق دا خیال کرے جڑا مسکینے دے حقوق دا خیال کرے جڑا ہمسائیں دے حق دا خیال کرے جڑا دور والے ہمسائیں دا حق دا خیال کرے جڑا بندہ وراثت دا حق ادا کر دے میں
جڑا بندہ اولاد دا حق ادا کر دے وے جڑا بھرا دا حق دے دے وے جڑا بھین دا حق دے دے وے جڑا حقوق العباد دی تلفی نہ کرے جڑا حقوق العباد دے اندر ظلم تو زیادتی نہ کرے جائیں کہیں دا قرضہ دیونے ٹائم تے ادا کر دے وے اچھا سبحان اللہ وہ جرا کہیں دا حق نہ کھاوے وے مارکا وہ جرا کہیں دی زمین نہ جھلے وے وہ جرا کہیں دا قرضہ نہ جھلے وے وہ جرا کہیں دا حق نہ جھلے جرا کہیں مسلمان کو تنگ نہ کرے جرا کہیں مسلمان تے ظلم تے زیادتی نہ کرے جرا بیمان نہ بڑھے حقوق العباد دے بارے جرا بیمان نہ بڑھے وراثت دے بارے جرا بیمان نہ تھی وے والدین نال جرا بیمان نہ تھی وے ہمسائے نال جرا بیمان نہ تھی وے سکے بھرا نال جرا بیمان نہ تھی وے اللہ دی مخلوق نال جرا حقوق العباد دا خیال کرے جرا دوجے دی عزت دا خیال کرے جرا دوجے دے حق دا خیال کرے جرا دوجے دے پیسے دا خیال کرے جرا دوجے دی زمین دا خیال کرے جرا دوجے دی عزت دا خیال کرے آمنہ دلال رحمت والے پیغمبر نے فرمایا خیر الناس من يرفع الناس بہترین انسان ہو گے جرا دوجے کو نفع دے وے بہترین انسان ہو گے جرا دوجے دے حق دا خیال کرے اے جو جا بندہ گے جرا قرضہ ٹائم تے ادا کر دے وے جرا بے دا حق جلدی دے دے وے جرا بے کو تنگ نہ کرے جرا بے کو نقصان نہ دے وے اے جو جا پکا سچا مسلمان ہے اے جو جا خیر خواہ بندہ ہے اے جو جا نرم دل انسان ہے اے جو جا احساس کرن والا بندہ ہے جرا دوجے دا احساس کرے اللہ پاک فرمینے موں دا احساس ایویں کرے نا جو کو جنت عطا کر دینا جنت دے 8 دروازے ان واسطے کھول دینا آمنہ دلال رحمت والے پیغمبر نے فرمایا میں ایک بندے کو دیٹھے جو جنت دے اندر خوشیاں ودا منینا جنت دے اندر اے جڑا خوش تھیا ودا خوشی دے چلانک ودا منینا میں پوچھے جبرائیل یہ کیڑا عمل چکی تے جبرائیل امین نے جواب دیتے اللہ دے محبوب تو ہری امت دا او انسان ہے جڑا ایک جہاڑے ایک رستے کو نو پیا گزر دا جو رستے دے ہوتے ایک بیر دا درختہ یا کنڈیانا کانٹیانا کوئی درختہ او درخت دی ٹہنی کٹی اس چاہ لوگ گزر دیاں کہ او درخت دی ٹہنی کئی بندے دی پگڑی چھے گھنیا پٹکا چھے گھنیا کہیں کو کیڑی تکلیف ہوئے گا کہیں کو کیڑی تکلیف ہوئے گا ای بندے نے اللہ دی رضا واسطے اون درخت دی ٹہنی کٹ چھوڑیے مخلوق کو فائدہ چاہیتے سے اللہ دی رضا واسطے جدا مخلوق کو فائدہ چاہیتے سے مخلوق دا احساس چاہیتے سے جدا مخلوق دا خیال چاہیتے سے اللہ کریمی بندے دے ہوتے اتنا راضی ہوئے اللہ پاک نے ان دے واسطے جنت دے دروازے کھول لیتے ہیں بیا توجہ کھن میں بلوچے براز اگر جنت ضرورت نہ اگر رحمت ضرورت نہ اگر برکت ضرورت نہ اگر اللہ بخش ضرورت نہ بیا میں بلوچے یار توجہ کھن اگر تھرا ضرورت ہے جو ماں ان کو میرا ان کو میں چھکا موت بے اللہ اپاک آگر دو میں واسطہ جنت ہے وار دھواں بوجی داؤں جنت دروازہ بوجیدہ تو گوڑا یار حویت رکھن کسے حق مور نکھن کسے دیغار چکا نا چاہید قبضہ مکھننا کسے حویلی نو ہچو داخل مبینہ بھی کسے عزت نقصان مکھن کسے تکلیف مدا کسے دل دور مکھن یار کسے حق چکا ہچو غاصب مپاڑنا کسے ورسا چکا ہچو قبضہ مکھننا کسے تکلیف مدا ابا حق بے برو ابا حق آدھا کھانا امی دیوہ بے برو امی حق آدھا کھانا براز دیوہ بے برو براز حق آدھا کھانا ہمسایہ بے برو ہمسایہ حق آدھا کھانا اولاد بے برو اولاد حق آدھا کھانا جنک بے برو جنک رحمتنا جنک را ورسا حق دادا گوار را ورسا حق دادا جڑا مسلمان کہیں دا حق جلدی دے دے وے اللہ ان دے واسطے جنت دے 8 دروازے کھول لینے
بیا توجہ کھن میں بلوچ براز اللہ مخلوق حق ادا کھنگ تھئی زما ابا حق ادا کھنگ تھئی زما امی ادب احترام تھئی زما مزے براز ابا جابین بھی مزے براز عزت قدر کھنگ تھئی زما اللہ مخلوق ہے عزت قدر احساس کھنگ تھئی زما ما رب تھئی وستا جنت کلے وردھواں بوجان دیاں بیا میں بلوچ بندہ مسلمان تو ہرتا تھی یہ احساس مروے کھنا ماں عرش تک رب تھئی احساس کھنا بیا بیا یار میں جنت وردھو بتکیاں ولی جنت وردھو اش داخل بیا تھئی برزی ہشتے وردھو تھئی وستا بتکیاں میں مخلوق احساس تھئی ذمہ جنت وردھو بوجھ کے جنت نہ داخل کھنا ماں رب العالمین ذمہ پہلے نمبر تے جنت دے دروازے کھلتے نو خوش نصیب واسطے جہندا عقیدہ توحید ہوئے جرا صرف رب دے اگو جھکدا ہوئے جرا توحید واسطے مروانے جرا توحید واسطے جان دے دے وے اور دوجا خوش نصیب ہوئے جرا اللہ دی مخلوق دا حق ادا کرے اور تریجے نمبر تے خوش نصیب ہوئے جرا رب دا قرآن کسرت نال پڑھے آکو چا سبحان اللہ یہ تو قرآن پڑھن والے دی عزت قدر ہے جرا وقت قرآن پڑھاون والے دی عزت قدر چکرے اللہ پاکوں کو وعد وعد عزت عطا فرما دے دے جیرا کسرت نال قرآن چا پڑھے سنن ابن ماجہ دی حدیث نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیرا ہر فرض نماز دے بعد قلو اللہ احد چا پڑھے سورہ اخلاص دا ورد چا کرے سورہ اخلاص کو جیرا ہر فرض نماز دے بعد 10 مرتبہ چا پڑھے اللہ پاک کو دے وستے جنت دے 8 دروازے کھول لینے جرا ویسے دیوارے چھے ایک دفعہ 10 دفعہ ایک مرتبہ 10 دفعہ سورت اخلاص چا پڑھیں ایک تے ہے کہ ہر فرض نماز دے بعد جرا 10 دفعہ سورہ اخلاص پڑھ سی اللہ ان دے واسطے جنت دے 8 دروازے کھول لے سی اور بیا یہ جو جرا دیوارے چھے ایک دفعہ ویسے سورہ اخلاص کو 10 مرتبہ چا پڑھے بن اللہ لہو بیتن فی الجنہ اللہ پاک ان دے واسطے جنت دے اندر ایک محل بنا دینے ذرا ایک دفعہ 10 مرتبہ سورہ اخلاص چا پڑھے صحیح مسلم دی حدیث ہے اے بات سن بات اکتے چلاواں وقت اخیرے آمنہ دلال رحمت والے پیغمبر نے اپنے ایک یار دا جنازہ چا پڑھائیں جرے ویلے ہوں دا جنازہ پڑھائیں نے جنازہ پڑھاون دے بعد میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم ایویں چل دے ودن جی میں رش زیادہ ہوئے جی میں بھیڑ زیادہ ہوئے صحابہ کرام نے سوال چکیتے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خیر تے ہیں بندے دی تعداد اتنا کوئی نہیں پر تو سا چلن دے لحاظ نال تنگی دامن دا شکاری وے وجہ کیا ہے آمنہ دلال رحمت والے پیغمبر نے فرمایا میرے صحابہ میری امت دے لوگو جہندہ جنازہ پڑھے سے پڑھائے سے یہ خوش نصیب میرا یارے جو ہی دے جنازے تے اللہ کریم نے عرضتوں 70,000 فرشتے کو بھیج دیتے تاں کر کے زمین تے میں نبی صحیح نہیں چل سکدا صحابہ کرام پوچھ دن اللہ دے نبی اندہ کیڑا عملات جڑا عمل اللہ کریم کو بہت اچھا لگے اللہ کریم کو پسند آئے جو اللہ کریم نے 70,000 فرشتہ بھیج دیتے میرے محبوب پیغمبر فرمایا اندہ ایک شوقہ جو ہر وقت سورہ اخلاص دا ورد کریں نا نصیب دی بات ہے کوئی ڈوڑھیں دا ورد ودا کریں دے کوئی گانے دا ورد ودا کریں دے وہ دنیا کائنات دے کوئی افسانے دا ورد ودا کریں دے کوئی کبوتر بازی دا ورد ودا کریں دے کوئی دولت کسان کوئی جٹ کوئی زمین تا مربع دا ورد ودا کریں دے اے او خوش نصیبہ آمنہ دلال رحمت والے پیغمبر نے فرمایا او خوش نصیبہ جدا رات دا بستر تے سمن پوے گا
سورت ملک پڑھدا بے ذکر اذکار کرنا جدا سارے ذکر اذکار مکمل چکرے گا پیچھے سجی رخسار تلے ہاتھ رکھ کے بیت اللہ شریف دو قبلہ رخ ہو کے پیچھے سن دینا خا پیچھے قلو اللہ احد نال ایدی یاری ہوندی آئی ایدی یاری ہوندی گئی رب دے قرآن نال لا یاری رب رسول والی بیا یاریاں سب خواریاں نہیں قرآن نورانی شیشہ جرا رب دا دکھاوے جرا پڑھے تے عمل کماوے سیدھا جنت جاوے دو جگ وچ بازی جیت گئے قرآن جنہاں دے سینے وچ جے شک ہو بھی تاں ذرا ویکھ پہ وس دے یار مدینے وچ اے قرآن رفیق سفر دا ہے اے قرآن رفیق قبر دا ہے اے قرآن رفیق حضر دا ہے اے قرآن رفیق قبر دا ہے یہ بخشش دا سامان دی سے بڑے خوش نصیب ہو سن او لوگ دن قیامت دے جنہیں دے بارے قرآن تا روزہ سفارش کریں نہ کھڑا ہو سی اچھا سبحان اللہ وہ جنہیں دے بارے قرآن سفارش کریں نہ کھڑا ہو سی وہ مرکا وہ جنہیں دا روزہ وکیل بڑا کھڑا ہو سی وکالت کریں نہ کھڑا ہو سی پہلے نمبر تے خوش نصیب او بندہ جو جڑا بندہ اللہ دی توحید کو اچھا بنے دے اللہ دی توحید کو خالص دل جگہ دیتی ودے این دے واسطے جنت دے دروازے کھولویں دو جاؤ بندہ جرا حقوق العباد دا خیال کرے تری جاؤ بندہ جڑا بندہ قرآن نال یاری چلاوے سورہ اخلاص کسرت نال پڑھدا رہے چوتھے نمبر تے او عورت جیڑی عورت اپنے خامن دا حق ادا کرے جیڑی عورت اپنے خامن دی عزت دا خیال کرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اذا صلت خمسہا صامت شہرہا طاعت بالہا احسنت فرجہا آمنہ دلال رحمت والے پیغمبر نے فرمایا جیڑی عورت 5 ٹائم نماز چا پڑھے صامت شہرہا جیڑی عورت رمضان شریف دے روزے چا رکھے احسنت فرجہا وقت جیڑی عورت اپنی عزت دی حفاظت چا کرے وقت خامن دی عزت دی حفاظت چا کرے خامن دے کنڈ پچھوں دے مال دا خیال کرے ان دی اولاد دا خیال کرے خامن دی خدمت کرے اپنی خامن دی عزت دا خیال چا کرے اطاعت بالغا اپنے خامن دی عزت دا خیال کرن دے بعد و احسنت فرجہا اپنی عزت دی حفاظت چا کرے اپنے آپ کو پردے پابند چا کرے اپنا چہرہ چھپا کے رکھے گھر نماز پڑھے اپنی عزت دی حفاظت کرے اپنی زبان دی حفاظت کرے اپنے ظاہر دا خیال کرے اپنے باطن دا خیال کرے اے عورت جڑے والے فوت ہو بنے اگر اندے اتینا خامد راضی ہے تو میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمائے اللہ دی رحمت اعلان کریں دیئے این ایک بانی واسطے اللہ دی بندی واسطے اللہ دی جنت دے 8 دروازے کھولویں دن اللہ پاک فرمائیں دے اے خامد کو راضی کرن والی عورت روزے رکھن والی عورت اپنی عزت دی حفاظت کرن والی عورت پردے چ رہن والی عورت اللہ پاک نے تیرے واسطے جنت دے 8 دروازے کھول چھوڑن جتو دل چاہی اللہ کریم دی جنت چ داخل ہو ون یہ 4 بندے تھی گئے چوتھی عورت ہے 5ویں او عورت ہے آخری بات سن تو میرا سلام آئی 5ویں نمبر تے او عورت ہے جیڑی عورت اپنے خواہش کو مار دے وے جیڑی عورت اپنی جوانی کو قربان چا کرے اللہ کریم دے حکم تے سن نبی دے فرمان تے
یا اپنی اولاد دی عزت تربیت واسطے اپنی خواہش کو مار دے وے، اپنے جذبے کو مار دے وے، اپنی جوانی قربان کر دے وے۔ صحیح مسلم دی حدیث ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے کہ عورتوں سے اللہ کریم نے اندہ حساب نہیں گھرنا۔ اللہ کریم نے فرماؤنے وانج نیک مانے وانج بڑی پیارے بندے، میں رب نے تیرا حساب دنیا دے اندر ہی چکا چھوڑیا، تیرا کوئی حساب کوئی نہیں۔ وانج میری جنت دے دروازے تے بہے، میرا یار آؤ سے، آمنہ دا لال آؤ سے، رحمت والا پیغمبر آؤ سے، میرے محبوب نے جنا جنت دا دروازہ کھلوانے، میرے محبوب دے کٹھے جنت جے داخل ہوئیں۔ یہ بڑی خوش نصیب عورت ہو سی، بڑی عظمت عزت والی عورت ہو سی، جگو اللہ کریم نے جنت دے دروازے تے پہلے کرے بلہا دیونے، اور اللہ کریم نے فرماونے ونج جنت دے دروازے تے بے انتظار کر، میرا رحمت والا پیغمبر ہو سی، او پیغمبر ہو سی جندہ چلن وی قرآن، جندہ سفر وی قرآن، جندہ حضر وی قرآن، جندہ اخلاق وی قرآن، جندہ ظلفہ وی قرآن، جندہ سینہ وی قرآن، جندہ بکہ وی قرآن، جندہ مدینہ وی قرآن۔ او پیغمبر ہو سی جرا ختم نبوت دا سردار ہو سی، جندی ازواج قرآن، جندی بنات قرآن، جندے اصحاب قرآن، جندہ مکہ قرآن، جندہ مدینہ قرآن، جندہ احد قرآن، جندہ بدر قرآن، جندی حنین قرآن، جندہ طائف دا تبلیغ بھی قرآن، جندی پوری دی پوری زندگی قرآن، جندی فجر بھی قرآن، جندی ظہر بھی قرآن، جندی عصر بھی قرآن، جندی مغرب بھی قرآن، جندی عشاء بھی قرآن، جندی تہجد بھی قرآن، جندہ اشراق بھی قرآن، جندہ لیل و نہار بھی قرآن، جندہ صدیق قرآن، جندہ عمر قرآن، جندہ عثمان قرآن، جندہ علی شیر خدا قرآن، جندہ انصار و مہاجرین قرآن، جندہ صحابہ قرآن، جندہ اہل بیت قرآن۔ یہ سردار پیغمبر، یہ عظمت شان والا میرا نبی آوے، آمنہ دا لال آوے، رحمت والا پیغمبر آوے، یہ ان کے جنت دا دروازہ کھلوے سی تے میرے نبی دے کٹھے جنت جے داخل ہو ونی۔ اللہ اکبر، بڑی شان والی عورت ہے، بڑی عظمت والی عورت ہے۔ حضرات عورت کو حقیر نہ سمجھو، عورت ماں دی صورت جووے تاں بھی عزت کرو، عورت بیٹی دی صورت جووے تاں بھی قدر کرو، عورت بیوی دی صورت جووے تاں بھی اندے ہوتے رحم کیتا کرو، شفقت کیتی کرو، پیار محبت نیتا کرو۔ حضرات اگر عورت بیٹی بھین دی صورت جووے تاں بھی اندے حقوق دا خیال کرو۔ حضرات وہ عورت ہے جیڑی عورت دی وجہ کنے اللہ پاک نے 3 بچے کو دولوا دیتے۔ حضرات وہ بھی عورت ہے جیڑی عورت کو اللہ نے دنیا دے اندر جنت دے پردے چاک کر کے دنیا دے اندر جگوں اللہ اکبر جنت دا محل دکھا دیتے، وہ عورت ہے۔ حضرات جندے واسطے اللہ پاک نے اپنی قانون دے قدرت تبدیل کر، اپنی قدرت اپنی قانون دے نظام کو تبدیل کر دیتے، وہ عورت ہے حضرت خولہ رضی اللہ عنہ، جندے واسطے اللہ نے اپنے پرانے قانون تبدیل کر کے ان دے واسطے آسانی فرما دیتی۔ حضرات دنیا کائنات دے اندر وہ بھی عورت ہے جدی عزت جدی صفائی واسطے رب خود بول پائے۔ حضرات مریم علیہ السلام دی عزت صفائی دی واری آئیے، بچہ عیسیٰ علیہ السلام بول پائے، ولی جرائج دی عظمت عزت دی واری آئیے، بچہ بول پائے۔ حضرات جرے والے یوسف علیہ السلام دی عزت عظمت دی واری آئیے، چھوٹا بچہ بولے، لیکن جرے والے تمہارے میرے پیغمبر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی عزت ماں مومنے دی اماں صدیقہ کائنات امی عائشہ رضی اللہ عنہ دی عظمت عزت صفائی دیواری آئیے، کوئی دنیا کائنات دا بچہ نہیں بولیا بلکہ رب سچا بول پائے۔ اللہ کریم نے فرمائے سبحانک ھذا بہتان عظیم، میرا سونا محبوبہ میرا یارہ تو ہی پاک ہیں، تیری نبوت بھی پاک ہے، تیری عزت تیری شان بھی پاک ہے۔ حضرات یہ خوش نصیب ہن جنہ دے واسطے اللہ جنت دے 8 دروازے کھول دیں دے، جرا اللہ دی عزت توحید واسطے مر مٹ ونجے اپنے آپ کو جلا دیون کوارا کرے، اپنے آپ کو ٹکڑے ٹکڑے کراون کوارا کرے، جرا اللہ دی توحید واسطے
مر مٹ ونجے اللہ اندے واسطے جنت دے 8 دروازے کھول دیندے جڑا اللہ دی مخلوق دا خیال کرے اللہ اندے واسطے بھی جنت دے 8 دروازے کھول دیندے جڑا قرآن نال یاری لاوے جڑا قرآن کو کثرت نال پڑھے سمجھے اندے اوتے عمل کرے اللہ اندے واسطے بھی جنت دے 8 دروازے کھول دیندے او عورت جڑی اللہ کو راضی کرے اللہ اور اندے رسول دی رضا دے بعد اپنے خاوند دی خدمت کرے اپنے سر دے تاج کو راضی کرے اپنی خاوند کو راضی کرے تو اندے واسطے بھی نبی علیہ السلام فرمائے اللہ پاک جنت دے 8 دروازے کھول دیندے او کیری عورت ہے صحیح مسلم دی حدیث ہے جن کو اللہ نے فرماونے ونج جنت دے دروازے تے بہے میرا سونا اوسی جنت دے دروازہ کھلوے سی میرے سونے محبوب نبی دے کٹھے جنت داخل ہو ونی صحابہ کرام نے پوچھے اللہ دے نبی کیری عورت ہے نبی علیہ السلام نے فرمایا وہ عورت جہاں ایک دفعہ شادی کی تھی 2 بال تھے ان کو 2 بال ہون دے بعد وہ جوان ہے ان کو بھی شادی کرن دی ضرورت ہے بیا حق تا نکاح کرن دی ضرورت ہے لیکن وہ اپنے 2 بچے واسطے 2 بالے واسطے وہ اپنی خواہش کو مار دیتے اپنی جوانی کو قربان کر دیتے جڑا بندہ اپنی خواہش کو دبا دے وے جڑا بندہ اپنے نفس کو دبا دے وے جڑا بندہ اللہ اور ان رسول دی اطاعت اور فرما برداری کر کے اپنے آپ کو اپنی خواہش کو اپنے من کو جڑا مار دے وے قربان کر دے وے یہ بہو وڈی قربانی یہ وڈا جہاد ہے جو اللہ پاک نے ایو جی عورت کو فرماونے جو ون جنت دے دروازے تے بہے میرے محبوب اوسی تے جنت کٹھے داخل ہو جائے اللہ کو دعا ہے اللہ پاک تے کو میں کو بھی ایویں اپنا من اپنی خواہش اللہ اور ان رسول دے حکم واسطے قربان کرن دی اللہ توفیق دے